بڑی مہربانی۔ اور اسے تسلسل اک شعر کہ من بے شک ککھ توں ہولا وی بے فائدہ تے بیکار سمجھ۔ من بے شک ککھ توں ہولا وی بے فائدہ تے بیکار سمجھ، دستار بنا نہیں سر دی، من رکھ پیراں وچ پیزار سمجھ۔ اور خود خان سدا توں سائیں میڈا، میں نوکر تابعدار سمجھ، کلھا جھنک ودا افروز دا چن، پر لوکاں وچ تاں یار سمجھ۔ اور اس توں بعد، ایہہ حسن تے چڑھتل عارضی ہوندا ای۔ توجہ کریسو بھائیو کہ ایہہ حسن تے چڑھتل عارضی ہوندا ای، کجھ یار گزارا کیتا کر۔ کوئی کوڑا ماڑا مل پووی تاں یار پکارا کیتا کر۔ اور سدا عمر 18 سال نوں رانی، سدا عمر 18 سال نوں رانی، سدا رانی ایہہ چکناہٹ نہیں۔ افروز، ہر مال دا صدقہ ہوندا ای، ایہہ یار اتارا کیتا کر۔ اور یونیورسٹی چ پڑھن دا شوق تاں ناہی، یونیورسٹی چ پڑھن دا شوق تاں ناہی، آیا تیں سرکار دی خاطر۔ تیڈی چیٹ تے اکھیاں لا باہنداں افروز اظہار دی خاطر۔ اور گھر نم ویندا کہیں ویکنڈ دے، ہکا تیں دلدار دی خاطر۔ پورا سال میں چھٹی نہیں کیتی تیرے ہک دیدار دی خاطر۔ بہت بہت محبت، بہت مہربانی۔ جی۔ اچھا۔ کہ یونیورسٹی چ پڑھن دا شوق تاں ناہی، آیا تیں سرکار دی خاطر۔ یونیورسٹی چ پڑھن دا شوق تاں ناہی، آیا تیں سرکار دی خاطر۔ تیڈی چیٹ تے اکھیاں لا باہنداں افروز اظہار دی خاطر۔ اور گھر نم ویندا، قسم اے، گھر نم ویندا کہیں ویکنڈ دے، ہکا تیں دلدار دی خاطر۔ پورا سال میں چھٹی نہیں کیتی تیڈے ہک دیدار دی خاطر۔ بڑی مہربانی۔ اور دی فرمائش آ گئی اے، اک بڑی قیمتی چیز سناون لگا، تہاڈے ساریاں دی نذر اے۔ اگر تھوڑا جیہا مزاج رلیسو، محبت لے کے آں ضلع خوشاب وچ، سپیشل تہاڈے واسطے چھوٹی جیہی نظم اے جس دا عنوان اے محبت۔ محبت کیہڑی شے اے؟ ایہہ عنوان اے، سمجھن دی کوشش کریسو، مزہ آوے تاں داد دے وچ کنجوسی نہیں کرنی۔ کہ کسے پچھیا میرے کول کہ محبت کیہڑی شے ہوندی؟ محبت کیہڑی شے ہوندی تے کیویں یار ہوندی اے؟ ایہہ کوئی کم دی شے ہوندی یا وت بیکار ہوندی اے؟ کسے دے کان جت ہوندی، کسے دی ہار ہوندی اے۔ توں دس افروز ایہہ مینوں، ایہہ کیندی یار ہوندی اے؟ لفظاں تے توجہ کرنی کہ محبت درد منداں دے دلاسے یار ہوندی اے، یا وت صحرا دے رلدے ہوئے پیاسے یار ہوندی اے۔ او رو پووے تاں انج لگدا اے جو روون ہی محبت ہے۔ او ہس پووے تاں انج لگدا اے جو ہاسے یار ہوندی ہے۔ اور محبت عمر ویہدی نہیں، محبت ذات ویہدی نہیں۔ محبت عمر ویہدی نہیں، محبت ذات ویہدی نہیں۔ محبت سر تے چڑھ جاوے تاں ایہہ ڈینہہ رات ویہدی نہیں۔ محبت سر تے چڑھ جاوے تاں ایہہ ڈینہہ رات ویہدی نہیں۔ محبت رنگ ویہدی نہیں، محبت جنگ ویہدی نہیں۔ محبت رنگ ویہدی نہیں، محبت جنگ ویہدی نہیں۔ کسے سرحد نوں نہیں مندی، ایہہ کوئی جنگ ویہدی نہیں۔ محبت رنگ ویہدی نہیں، محبت ڈھنگ ویہدی نہیں۔ کسے سرحد نوں نہیں مندی، ایہہ کوئی جنگ ویہدی نہیں۔ بندہ اروار ہووے تاں وی ایہہ اس پار ہوندی اے۔ محبت دو دلاں دے وچ سریلی تار ہوندی اے۔ محبت چن محبت ہے، ایہہ ایویں یار ہوندی اے۔ اور تہاڈے نال محبت ہے سائیں، بڑی مہربانی۔ اک تاڑی مار دیو اگر مزہ آیا تاں یار۔ نوازش۔